جد علی دیا دیا امن نبا کے سال دے امن نبا کے تو اڈے ڈر تو آگ چھوڑنے زاکر امن میں نو قرآن دی قسمیں او سادات غیر سادات زندان او ملے جن دی چھت کوئی سال دے بعد جد وطن تے ولی اینجو جڑ کے ولی اے میری سین شور نہیں سجاتا اینجو جڑ کے ولی اے میری سین برا نہیں سجاتا دیوا دے نال بویا مٹی تے بے کے لکیر مارے آ رو رو کیا کیا حسین بھیڑ جی دی ودی بی بی آکے اکبر دا بابا کوئی ہو شامی تے بھیڑ آ دے رہی بی بی آ دیا شبی تیرا دین تو لانا نہیں بھول دا بینڈ کریا روے میری سین مدینے دیا اور تکٹھیوں ہوئے نا میری سین مکان ڈے وے ہاں بلین دی نہیں واہ بھائی واہ فضا دے کولا میں نا آکھے نا فضا تو تنالا میں جیڑی پیو نال کڑا نہیں بلین دی جیڑی ڈلی ہوئی دا دے وے لے نانے دی کبر تے میں نہیں آئی جیڑی مسلے تے میں جیا نو نو دا ہی آسرا دے نہیں فضا تو ڈسا بیراوان دے کس ونجا دے بعد کتنے بادا ڈٹھے سے کتنے دربا ڈٹھے سے اللہ گواہے تو سا چھڑی ہاں کی دیئے ملک زنجبار ان موت ماتم کر کے رو رو کے آکھے آ اوکے اوکے گھرنے دے امتحان اچ پہ گیا تو میں امتحان نہ کدی لین نہ دیتے نہ کدی بازار اچ زخمی سینی اٹھائیاں میں آپ اس تو بڑا مصائب نہیں ہوتا تو آڑی دعا دا صدقہ پرسو میں شام جا رہے ہیں جھولی چاہ کے دعا پہ منگنا مولا تنو شام بکھاوے اکھا نالو بازار ویکھیں جنہ دیوارہ تے مورا کے برکے منگنی رہی اکھا نالو گلیاں ویکھیں جتھے بے کے ٹوڑی جتھے آدھی ہے یہ پر قرآن میرا پور مقدہ میں نہیں سیدہ ہت بدی کھڑا مولا تم شام گھن منجے آمین جدہ شام منجے او سادات کر سادات پہلے جناب فضا دی قبر دا بوسا دے گا اس میری سینڈے بڑے احسان ہیں سادات تے سادات دی موسنہ ہے 72 گھنٹے دی پیشی ہے یزید دربار آنکھو لانت 72 گھنٹے ہر مستور کیملے سجا پیر کیملے کھبا پیر ہر بی بی قدم چینی رہی ہے 72 گھنٹے دی پیشیئے میں نو قرآن دی قسمیں کرسیاں تے بہوڑا لے تھک گئے نہ تھکیاں علی دیاں دیاں 72 گھنٹے فضا نہ سجا پہ چایا نہ کھبا چایا ہے کیوں نہ چہنی اس واسطے نہ چہنی مطا میں قدم چاوا کہ حرامی دی نگاہ علی دیاں دیاں دے پیرات میں صدقے جاواں مدینہ دیا اور تماتم کرے نا رو کیا کہنا فضا کوئی ہو ڈک سنا رو کیا کھمائیا ہی کرمانے میں قبر چروسا میرا کفن روسی میرا میت روسی میری قبر روسی میں نبی دے سامنے روسا میں علی دے سامنے روسا اے فضا ہو کیا ارمانے رو رو کیا کیا ایو ارمانے اے نکھنگی آجی گر نکھائے جدا Yeah.
رسیاں قربان کر چھوڑا علی دی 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 رسیاں سارب دے کول بازار ڈٹھے تے پتر عباس دے